میں ہوا غلام دے عربیاں دی عربی کرن منظور بہار آوے اور جڑ چار دی پھراں میں بدواں دے میرا بولیاں وچ جے شمار آوے اور جڑ چار دی پھراں میں بدواں دے میرا بولیاں دے وچ جے شمار آوے اور پیر چما میں مدینے کتیاں دے میرا بولیاں وچ جے شمار آوے اس لئی سردار کراں سجدے کملی والے میرے تے پیار آوے اس لئی سردار کراں سجدے کملی والے میرے تے پیار آوے یا رسول اللہ یا حبیب اللہ لجپال پریت نو توڑ دے نہیں کہ جدی پاں پڑ دے ان چھوڑ دے نہیں کہ تسی کر آیا نو موڑ دے نہیں یا رسول اللہ یا حبیب اللہ ذرہ ذرہ درود پڑھتا ہے اور میرے آقا کی ذات پہ خدا خود بھی درود پڑھتا ہے پھر آپ بھی پڑھیے صلی اللہ نبینا صلی اللہ محمد صلی اللہ شفیعنا صلی اللہ محمد اور اج تک پیاں خوشبوئیں ہوندیاں نے میرے آقا جو مہکاں کھلار گئے نے وہ یارو زندگی آنا دل زندگی ہے اور قدماں چ جڑے گزار گئے نے